لو جی، ایس ویلے اسی ممتاز ہوٹل ڈسکہ چ بیٹھے آں تے ایتھے ساڈے نال پاکستان کوکری ٹیم دے جناب آگو رہبر جناب رانا ناصر خان پنجابی، حافظ نثار احمد قادری پنجابی وی موجود نیں تے میرے ایتھے ملک تصور لاہوری تشریف لیائے نیں۔ بائیکرز کمیونٹی دے نال ایہناں دا تعلق اے۔ ملک تصور لاہوری میرے سجے پاسے بیٹھے نیں تے اگے اسی تھوڑی دیر پہلاں ڈسکہ نہر پل تے کھلوتے کھلے ساں تے اوتھے گل بات ہوئی اے تے اوہ کجھ موبائل دا جیہڑا کیمرہ سی ریورس ہو رہیا سی، کیونکہ تاریخ جیہڑی اے پچھاں نوں وی جاندی اے نا، تے اس لئی کیمرہ وی پچھاں نوں جا رہیا سی۔ تے اوہ کیونکہ تاریخی گلاں کر رہے آں، کیمرے دا وی دل کردا سی کہ میں جانا اے راجہ پورس دے دور۔ جی، جی۔ 10,000 سال پہلاں مگر پرمپرا ٹر، ہڑپہ دا دور ویکھنا چاہ رہیا سی، حالانکہ اسی ڈسکہ نہر اوہنوں وکھانا چاہ رہے آں۔ بہرحال، رانا ناصر خان پنجابی اور حافظ نثار احمد قادری پنجابی تے محمد حسنین بھٹی تہاڈی سیوا چ حاضر اے۔ ملک تصور صاحب، کی حال اے جناب؟ اللہ دا شکر اے۔ تے جناب، اج تسی ڈسکے آئے او، بائیکرز کمیونٹی دے حوالے نال تہانوں جی آیاں نوں۔ اور کوک پاکستان کوک ولوں تہانوں خصوصی اسی ایتھے سواگت کراں گے تہاڈا۔ ڈسکہ شہر زرعی وی اے تے صنعتی وی۔ آل دوالے ایتھے واہی بیجی بڑی، ہر طرح دی فصل اے، کنک، مونجی اور شٹالا، جوار، مکئی، باجرہ، مٹر، گوبھی، سبزیاں ہر طرح دیاں ایتھے موجود نیں۔ ہوٹل اچھے نیں، کھانا تسی کھاؤ گے، انشاءاللہ تعالیٰ خوش ہو کے جاؤ گے۔ ٹیسٹ ایتھے موجود اے۔ تے ایہدے نال نال باقی شہراں دی طرح جیہڑی اربنائزیشن ہو رہی اے، پنڈاں توں اٹھ کے لاہور اپنا شہراں چ آ رہے نیں، اوہ شہری زندگی دی آبادی زیادہ ہون دی وجہ توں ایتھے وی رش بڑا پے جاندا اے۔ لہٰذا ایہدی وی لوڑ اے کہ پنڈاں نوں آباد کیتا جائے، نہ کہ شہراں چ آبادی لیاندی جائے۔ پنڈاں نوں سہولتاں دتیاں جان۔ کی اوہ نعرہ وی سی، سوکھے پینڈے، پکیاں سڑکاں تے سوکھے پینڈے۔ ہاں، پکیاں سڑکاں۔ تے اوہ پکیاں سڑکاں بننیاں چاہیدیاں نیں، اوتھے سہولتاں دتیاں جان، پنڈ نوں پنڈ رہن دتا جائے۔ پنڈ رہن۔ جی، جی، جی۔ تے بہرحال بائیکر کمیونٹی دی شناخت ایہہ ہوندی اے کہ بائیک دے اتے، ہیوی بائیک دے اتے سفر کرنا۔ تے جناب والا، اج تسی ڈسکے چ کیسا محسوس کر رہے او؟ بہت ودھیا محسوس ہو رہیا اے۔ تے اگے وی میں تقریباً 3-4 واری دفعہ ایتھے آ چکیا، لیکن جو حسنین بھائی نے مینوں ایتھے دی تاریخ دی تے جو ایہدے ماضی دے حال، یعنی کی تسی 10 میل کہہ رہے سی؟ 10 کوہ۔ 10 کوہ۔ 10 کوہ ڈسکہ اصل وچ ایتھوں سیالکوٹ وی 10 کوہ اے، 10 کوہ۔ وزیر آباد وی 10 کوہ اے، پسرور وی 10 کوہ اے تے گوجرانوالہ وی 10 کوہ اے تے وچکار 10 کوہ یعنی ڈسکہ اے۔ ایہہ ایہدی تاریخ اے۔ تے باقی ہور وی بڑیاں ساریاں چیزاں نیں، سلاد وی آ گیا وی ایتھوں تک۔ تے جناب، اپنا بھائی علی جیہڑے نیں، بھائی خلیل صاحب وی موجود نیں۔ بھائی خلیل صاحب دی جناب فوٹو چھکو۔ تے بھائی خلیل صاحب، کی حال اے؟ صحت ول اے؟ ایہہ تہاڈی جیہڑی ویڈیو اے، ایہہ پورے پورے جگ چ جا رہی۔ اچھا جی، اسی گل کر رہے ساں تے ایہہ جناب اتے نا کالی مرچ وی پا تی تے انشاءاللہ تعالیٰ معاملہ ٹھیک رہے گا۔ اچھا، لنگر پانی تے چلدا رہے گا۔ چلدا رہے گا۔ تے کی اوہ شعر وی اے جی، رکھی سکی کھا تے ٹھنڈا پانی پی۔ رکھی سکی کھا۔ فریدا ویکھ پرائی جھونپڑی نہ ترسائیں جی۔ تے ایہہ جی رکھی سکی دا سلسلہ تے چلدا رہنا اے۔ تے ایہہ دسو سر۔ نال اوہ وی ہے نا سر، پنج رکن اسلام دے، چھیواں فریدا ٹک۔ جے نہ لبھے چھیواں تے پنجے جاندے مک۔ بڑی سوہنی رانا صاحب نے گل کیتی کہ پنج رکن اسلام دے تے چھیواں فریدا ٹک۔ ٹک۔ جے نہ لبھے چھیواں تے پنجے جاندے مک۔ یعنی مطلب ایہہ وے کہ اس لئی کہ لنگر پانی ٹکر جیہڑا ہے نا، ایہہ وی ضروری اے۔ بھکھ لگی ہوئے تے پہلاں روٹی کھاؤ، فیر بعدوں ہور کوئی کم کرو، پہلاں روٹی۔ تے اس لئی روٹی بڑی اہم چیز اے، لیکن اجے تیار کر رہے نیں تے فیر آندی اے تے فیر انشاءاللہ دو ہتھ کرنے آں۔ تے باقی ایہہ وے کہ سر، تسی ماشاءاللہ پورے ملک وچ گھمدے پھردے او، ہن تسی ڈسکے وی ایس ٹائم موجود او۔ ساڈے لئی ایہہ خوشی دی گل اے کہ تسی ساڈے نال او۔ تسی اپنے جذبات دا اظہار وی کر رہے ہو کہ پنجابی زبان جیہڑی پاکستان دی 80% آبادی بولدی اے۔ بالکل، بالکل ایسے طرح۔ اور صرف پنجاب نہیں، سندھ، بلوچستان اور کے پی کے دے وچ پنجابی آبادی بہت زیادہ اے، جیہڑے پنجابی لوک بولدے نیں۔ اور سمجھن والے تے شاید 100%۔ جی، جی، بالکل۔ کیونکہ سمجھدے سارے نیں۔ تے کے پی کے توں اڈ، پاکستان توں اڈ، پنجاب توں اڈ، بلوچستان توں اڈ، اپنا سندھ توں اڈ، اپنا آزاد کشمیر وچ وی سب توں وڈی زبان پنجابی اے۔ تے ایہہ تسی کی سمجھدے ہو، تسی جیہڑا اپنا سنیہا لے کے جاندے ہو، ماشاءاللہ بڑا ودھیا تسی ایہہ کم کر رہے ہو۔ اسی تہاڈا جناب شکر گزار وی ہاں، تسی اپنی کمیونٹی دے نال پھردے ہو۔ تے تسی دس رہے ہو کہ تسی گرمیاں دے وچ خیمے لا لیندے ہو۔ بالکل، بالکل۔ گرمیاں دے وچ ساڈا وی، یعنی سمجھ لو، جتھے کوئی رات پئی، اوتھے خیمہ لا۔ ہاں، جیہڑی رب دی جگہ سانوں سوہنی لگی، ساڈے دل نوں لگی، اسی اوتھے خیمہ لا لئی دا۔ ایہہ دسو، ایہہ سفر دے دوران کدی چادراں والے نہیں ملے؟ اوہ جیہڑے ہوندے نیں دوجے، جیہڑے پچھدے نیں، کی اے تہاڈے کول؟ نہیں، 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 اللہ دا شکر اے کہ اج تک ساڈے نال اپنے، یعنی پورے پاکستان دے، پنجاب وچ ایہو جیہا کوئی واقعہ نہیں۔ جتھے وی گئے آں، لوک بڑے ہی چنگے ملے نیں بس۔ مطلب یعنی رب نے جیہڑا بندہ وی متھے لایا نا، چنگا بندہ ہی متھے لایا۔ کوئی تہانوں ایسا بندہ نہیں ملیا جیہڑا آکھے کہ تہاڈے بوجھے چ کنے پیسے نیں؟ نہیں، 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 ایہہ نہیں پچھیا۔ ایہہ اللہ دا شکر اے اج تک ایہو جیہا۔ چلو، ایہہ بہت، بہت ودھیا اے۔ تے جدوں ٹھنڈ ہوندی اے، اج کل ہن سیال اے، بالکل۔ پالا لگ رہیا تے پالے دے وچ کی کردے ہو؟ ہن تے ظاہر اے کیمپنگ نہیں ہو سکدی، اوہ ٹینٹ نہیں ہوندا۔ نہیں، ٹینٹ تے نہیں ہوندا، یعنی جیہڑی تسی اللہ دے نظارے یا قدرت ویکھ رہے ہو نا، اوہ تسی وی بچے بن جاندے ہو، یعنی تہانوں سردی لگدی ہی نہیں۔ سردی نہیں لگدی۔ تسی اپنی اوہ مست، اوہ جیہڑی تہاڈی روح اے، اوہ چیز منگ رہی ہوندی، تہانوں محسوس ہی نہیں ہوندی۔ اچھا سر، تسی، میں معذرت نال سادی گل جیہڑی اے نا، اوہ نہیں، کرو، کرو، کرو۔ پہلے وی مطلب نا حسنین صاحب نے بہت اچھے تہاڈے کولوں سوال پچھے نیں۔ میرے دل چ اک گل آ رہی سی کہ تسی جیویں دس رہے سی کہ اسی پنجاب دے اندر یا بلکہ پورے پاکستان دے اندر ہی تسی مطلب ٹورا پھیرا کیتا اے سارا، تے تسی ہر تھاں جیہڑے نا گئے ہو، پہنچے ہو، تے کیا ہر تھاں، ہر جگہ تے ہی تسی پنجابی نوں پایا اے؟ اوتھے لوک تہانوں ملے نیں تہاڈی وسیب دے، تہاڈی رہتل دے، پنجابی بولدیاں ہویاں، پنجابی گل بات کردیاں ہویاں، ساڈا جیہڑا ایہہ رہتل دا سارا اے، اوہ تسی ہر تھاں تے ہی ویکھیا اے یا کہ مطلب علیحدہ علیحدہ چیزاں نیں؟ نہیں، نہیں، ہر جگہ تے پنجابی تہانوں پتہ ہر پاسے ہی لبھ جاندا۔ اوہ ساڈے لہجے توں وی پتہ لگ جاندا اے۔ یعنی ہن جتھے جاؤ، یعنی پہچان لاہور اے، لاہور توں فیر یعنی جتھے جاؤ اگلے کہندے نیں یار لاہور توں آیا اے۔ اوہ سانوں اوہ یعنی پٹھان وی ساڈے نال پنجابی بولنا شروع کر دندے۔ ٹھیک، مطلب پنجابی چ گل کردے نیں۔ کردے نیں، بالکل، بالکل، پنجابی چ سانوں جواب دیندے نیں، بالکل سانوں۔ اوہ یعنی خوشی محسوس کردے نیں ساڈے نال، سانوں وی خوشی ہوندی کہ یار ایہہ ہے تے پٹھان لیکن ویکھ ساڈے نال پنجابی چ گل کر۔ ٹھیک ہو، ایہہ تے مطلب سمجھو کہ بڑی سوہنی گل اے۔ بالکل۔ اور دوسرا ایہہ اے کہ جیہڑا ایہہ کہیا جاندا اے کہ نہیں جی، ایہہ مطلب پنجابی اک چھوٹی جیہی کمیونٹی اے یا ایہہ تھوڑے لوک نیں، ایہہ گل بالکل کوڑی اے۔ نہیں، نہیں، ایہہ کوڑی اے۔ میں ہن تہانوں اک واقعہ شیئر کر رہیا، کیونکہ میرے کول کافی انٹرنیشنل بائیکر آندے نیں۔ مینوں ملیشیا دے نمبر توں فون آیا تے میں نمبر ویکھیا، میں کہیا یار نمبر تے ملیشیا دا لگ رہیا۔ تے میں یعنی پہلے ذہن چ میں کہیا بھائی ایہہ بندے نال ہن انگلش چ گل کرنی پینی۔ جسلے اوہنے بندے نے کہیا جی، او بھاجی سناؤ کی حال اے، میں حیران ہو گیا۔ میں کہیا یار نمبر ملیشیا دا، ایہہ آواز کیہدی؟ تے اوہ میرے دوست ہن، بھگوان سنگھ اوہناں دا ناں۔ ٹھیک اے۔ اوہ یعنی انڈیا توں سی، فیر ملیشیا، لیکن جسلے اوہناں نے پنجابی چ گل کیتی، مینوں بڑا ودھیا لگیا کہ میں کہیا یار ویکھ، اوتھوں جا کے وی، تے اوہ میری فیس بک تے ویڈیو ویکھدے سی تے اوہ بیسیکلی میں اپنا پنجابی عارفانہ کلام لایا۔ اوہناں نے صرف اس گل نوں اپریشیٹ کرن واسطے مینوں فون کیتا، کہندے یار تہاڈی اوہ یعنی جو تسی پنجابی موسیقی لائی اے، اوہنوں سن کے اوہناں نوں یعنی سمجھ لو اپنے پنجاب دی یاد آ گئی۔ جی، جی، واہ۔ بہت ودھیا جی، لنگر آ گیا اے، ایہدے ول اسی ہن دھیان کراں گے۔ بالکل جی۔ تے پوری اپنا کوشش نال کھادا جائے گا، پورا تغلب کیتی جائے گی۔ ہاں۔ تے ملک تصور لاہوری صاحب، تہاڈا تعلق جیہڑا اے، گلشن راوی لاہور توں اے، جیہڑا لاہور دی پرانا علاقہ اے اور اوتھوں دی رہتل اور پنجاب دی رہتل دا بہت وڈا نمائندہ۔ ساڈی خوشی اج تسی ساڈے نال موجود ہو تے مزید گلاں ہوندیاں رہن گیاں، ہور وی بہت سارے ٹاپک نیں کرن واسطے۔ تے فی الحال سب توں وڈا ٹاپک کیونکہ لنگر اے، اس لئی اوہ کہندے نیں پہلے پیٹ پوجا تے فیر کم دوجا۔ ہاں، ودھیا، ودھیا، ودھیا۔ او جی، رب راکھا تے اللہ حافظ۔ بہت شکریہ، اللہ حافظ۔